میری فیملی نو نمازی بنا دے آپ پانی دا مسئلہ حل ہوے سی حضرت ابراہیم علیہ السلام لگے گئے اچھی سوچ دے نتائج مثبت سوچ دا نتیجہ پازیٹیو سوچ دا نتیجہ تے اچھے گمان دا نتیجہ اللہ فرمیندے حضرت سیدہ حاجرہ ڈٹھا کے اسماعیل پیاز دی وجہ تو رومن لگ گئے تے اماں ماں دیئے ماما نو دھکے نہ دیتے کر اگر ویکھنا ہی کہ ماں دے دل چولاد دی کتنا فکر ہوندی ہے اللہ فرمیندے بڑھڑی امائیں تے کہیں ویلے صفا پہاڑی تے پہ چڑھ دیئے تے کہیں ویلے مروہ پہاڑی تے پہ چڑھ دیئے تے بعض دفعہ دوڑ دی بھی ودی ہوں دیئے تاکہ میرے بال اسماعیل دا رومن میرے کے برداشت نہیں ہوگا اللہ نے فرمائے ماں دا اولاد دی خاطر جڑا دوڑنا آئی اسا قرآن بنائے تے کائنات علی کو دسائے سے ماما کو کدائیں برا نہ سمجھائیں اگر اپنے ماما دا درد دیکھنے ویتے سیدہ حاجرہ دا صفا مروہ دے درمیان دوڑن چا دیکھو ان الصفا والمروة من شائر اللہ تے اگلی گل بھی ضرور سنو جڑے ویلے ماں اولاد دے بارے فکر مند ہوئے بڑی گل کرن لگا بچے جیڑی جگہ تے ہوئے اولاد جیڑی جگہ تے ہوئے والد تے والدہ اگر اولاد دے مستقبل دے بارے فکر مندوں میں اللہ دے والدین دی فکر دی برکت نال اساں پانی دا وسیلہ بھی بنا دینے ہیں تے او بھی مٹھا تے زمزم عطا کر دینے ہیں لیکن زمزم کیڑے ویلے مل دے جڑے ویلے والدین دی فکر ہوئے سمجھ آئیے تے زمزم کیڑے ویلے مل دے جڑے ویلے گمان اچھا ہوئے والدین دی بھی فکر تے گمان بھی اچھا وہ آکھانے اللہ سائے نہ کرے سی پانی نہیں لبا چکر لا کے واپس آیا تے حضرت اسماعیل علیہ السلام ایڑی پہ مرے نیان ایڑی دے وچوئی نے پانی آوان لگ گئے حضرت سیدہ حاجرہ آکھن لگیاں زم زمانہ روک ونج اللہ دے ابراہیم اسا تیرے اہل و عیال دے اچھے گمان دی برکت دے نال انہاں دے پانی دے چشمے جاری کر دیتن سے تے ایسے کی تن سے قیامت آ سکتی ہے پانی ختم نہیں ہو سکتا تے کہیں جگہ دی آبادی واسطے پہلا ذریعہ پانی ہوندہ رہے اللہ دے اسا پانی بھی دے دیتا اسا میوے بھی دے دیتے اسا پھل بھی دے دیتے فجعل افیدتا من الناس ساری کائنات دے لوگاں دا دل اسا مکے والے پاسے پھیر دیتا کلی حاجرہ تے چھوٹا اسماعیل آیا آج اسا مکے کو آباد کر دیتے سے لکھاں کروڑاں دی تعداد دے لوگ بیت اللہ دا طواف کریں دے ودے ہونن یا اللہ بیت اللہ دی آبادی دی وجہ کیا ہے اللہ دے اچھی سوچ ہے جڑے ویلے گھر چرہن والے چاکے چرہن والے وسطی چرہن والے شہر چرہن والے علاقے چرہن والے دکان تے بہن والے مارکیٹ چ بہن والے بس چ بہن والے اپنی گڈی چ بہن والے اپنی بیٹھک تے بہن والے اپنے ڈیرے تے بہن والے جیڑا جتھاں بیٹھا ہوئے اگر مثبت سوچ دا مالک ہے اللہ دے میں وسیب آباد کر دے سوں میں اللہ پھل پھل لا دے سوں میں اللہ پانی بھی مٹھے عطا کر دے سوں میں اللہ دنیا کائنات دے لوگاں دے دل بھی ہوں پاسے موڑ دے درا سوں اللہ پاک فرمے دے ایک واری سوچ مثبت رکھ میں اللہ تیرے اتے رحمت دے پرنالے کھول دے درا سوں کیڑی شاید ٹھیک کرنی چاہیے چاک دیاں گلیاں آپ میں ٹھیک ہو جان گی تیرا دوست بھی آپ میں فٹ ہو جائے گا سیٹ ہو جائے گا تیرا والد تینوں کدی بد دعا نہیں دے گا یار بھی تیرے بہت زیادہ ہو جان گے اگر تیری سوچ ٹھیک ہو جائے کیڑی شاید ٹھیک کرنی چاہیے سارے پاس ایک سریکی دی مثال ہے بندہ گیا بیمار کو پوچھن جان دے بیمار کو پوچھن تیمارداری کرن تے او کو پیا کے تگڑا تھی بجدہ تو ہوئے نے نہیں سمجھ آئی تو انہوں کی کیا انہوں ایک گل گمان دی ہوندی ہے نا سارے اچھا ایک اور حدیث نبی علیہ السلام نے فرمایا نا بیمار بندے دی کی کریا کرو بول دے نہیں یار پتہ نہیں کی کریا کرو کیوں نہیں وہ نہیں یار
کیوں تیمارداری کر؟ ادھر ویکھیا جے گل دین لگا تو مریض نو دوائی نالوں زیادہ او دے مائنڈ سیٹ کرن دی ضرورت ہوندی نہیں سمجھے تساں چلے جاؤ کسی مریض کو پتہ کی کہے گا او یار تیرے آن نال تو میری ادھی بیماری ختم ہو گئی نہیں سمجھے اوتھے جا کے کی کہو شریعت ویکھو لا باس طہور اے مائنڈ بنایا جا رہا ہے مائنڈ انہوں جڑی چیز دی ضرورت ہے او دا دماغ سیٹ کرن دی ضرورت ہے کہ یار گھبران دی لوڑ نہیں اللہ شفا دے والا ہے بس اے سوچ جڑے ویلے ڈیسو وہ ٹھیک تھی سی کہ نہ تھی سی تو کئی سارے لوگ ویندن اچھا مریض دے نال بیٹھے ہوندن او حال دیندن گھر والے بھئی کو کینسر ہے یرکان ہے تے اتی مہینے ہو گئے حال مریض دے نال بیٹھے تے اے اگو وقت پتہ کیا پیا دے جی ساڈے علاقے دا وی ایک اللہ دی وایا ہا اون دا ایویں مسئلہ ہا او بیچارہ 4 دن مسیں تگے او مر گیا شدا تے اے تیمارداری ایہو جی کر کے جاں گھر دے باہروں مسا نکل دے اے 4 گھنٹے وچ مر وے کیڑی شے دی وجہ تو بولیندے نہیں یار کیڑی شے دی وجہ تو بولو بھئی ساڑھے علاقے چ قتل ہویا سی ساڑھے رشتہ داراں وچوں ایک بندہ سی قتل ہویا ادھر ویکھیا جی انہوں نے پہلے کیا انہوں سیدھا ہو جا تیار ہو جا انہوں لٹایا پہلے منجے تے نہ چار پائی تے لٹا کے پھر فیر ماریا جدوں فیر مارے تے اس تو بعد ایک قطرہ خون دا او دے وجود وچوں نہیں نکلیا ایک قطرہ بھی بعد اندر جدوں وہ پوسٹ مارٹم ہویا تے ڈاکٹر نے کہا جی اے سیدھا جدوں انہوں نے کیتا تے اے بس مر گیا اسے ٹائم ہی یعنی فیر لگن تو پہلے ہی فوت ہو گیا سی پہلے ہی مردہ نو انہوں نے مارے ہے یعنی وہ جڑا پہلے فوت ہویا ہے وہ تے دماغ دی وجہ تو فوت ہویا بھی میں نہیں بچ سکدا نبی کریم علیہ السلام جڑے ویلے درخت دی ٹیک لگے ہوئے ہیں تلوار لٹکی ہوئی آئی تے وہ بندے آ کے تلوار لہائی تے آکھن لگا اٹھو ذرا میں یاسمو کا منی میری تلوار کے تو اگو کون بچے سی آپ نے اپنا مائنڈ دشا سوچ دسی ہے کہ اللہ آسمانی من کا تیرے کے تلوار ہے میرے کے تلوار نہیں تو مسلح ہی میں غیر مسلح ہاں تیرے کے ہتھیار ہے میرے کے ہتھیار نہیں لیکن ان دے باوجود بھی میں کو تیری تلوار کے عرشاں والا رب بچے سی یہ کو کیا آدن بول دے نہیں یار گمان کیا آدن یہ جڑا خود کشی کریں دے اندی بد گمانی ہے یہ جڑا ناپ تول اس کمی کریں دے اندی کیا ہے اچھا ایک اور دلیل اللہ تعالیٰ نے حکم دیتا حضرت موسیٰ علیہ السلام جی پروردگار فرمایا تو سائیں میں کرو اپنے دوستاں کو نال ملاؤ تے سفر شروع کر لے ہو ہجرت شروع کر لے ہو حضرت موسیٰ علیہ السلام اپنے دوستاں کو رلا کے ہجرت تے پہلنن فرعون تے آلے فرعون کو پتہ لگا انہوں نے بھی اپنے لشکر بھجائے حضرت موسیٰ علیہ السلام دا لشکر اگو گئے تے فرعون دا لشکر پچھو پچھوئے ایک دوجہ دے پچھوئی میں چل دے پین حضرت موسیٰ علیہ السلام دا لشکر چلدا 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 سامنے دریا گئے دریائے تا پچھو فرعون دا لشکر قریب آ گئے حضرت موسیٰ علیہ السلام دی قوم آکھن لگی اے اللہ دے نبی موسیٰ کلیم پہلے تا امید ہی کچھ بچن نہیں اور کوئی امید نہیں اکو دریائے پچھو فرعون دا لشکر ہے قالا صحاب موسیٰ اِنَّا لَمُدْرَكُونَ اللہ دا نبی کلیمہ لگدائی میں جو لمدرکون آج غرق ہو گئے آج مر گئے لگدائی میں آج ساڑا کچھ نہیں رہا ساڑا اولاداں یتیم ہوئے سن ساڑا گھر والیاں بیوہ ہوئے سن آج ایسا کڑا ہو دے نہیں سے رہا دے پچھو لشکر فرعون اگو دریا دیاں موجن کیویں بچ سکتے ہیں اگر دریا کے بچ گئے تے لشکر فرعون نہیں بچے گا اگر فرعون دے لشکر کے بچ گئے تے دریا نہیں بچے گا حضرت موسیٰ علیہ السلام گھبرا گئے ساریاں دا جو یہ تبصرہ رول گئے مر گئے بچ دے نہیں سے حضرت موسیٰ اللہ دے کلیمن اللہ دی بارگاہ درخواست کی تینے پروردگارا اے ان میرے قوم والے لوگ تیرے بندے ایویں آدھے کھڑن تے ہون کیا بن سی اللہ نے فرمائے تُسا کیا چاہ دے ہوں حضرت موسیٰ کلیم آدھن اللہ میں جانا کہ تو ساری مدد کر اللہ نے فرمایا میں مدد کوئی نہیں کرنی ادھر ویکھو میں مدد بول دے نہیں یار اللہ
تو نہ کریں تو کون کرسی مدد تے کدوں کرسی؟ اے میں جملہ دین لگائی تھے۔ اللہ تعالیٰ فرمائے میرے پیارے موسیٰ کلیم جی رب جلی اے جڑے آدھے کھڑن لمدرکون اسا مر گئے ہیں رول گئے ہیں، پہلے انہاں دی سوچ تبدیل کر، پہلے انہاں دا مائنڈ سیٹ کر، وال مدد دے سانا اندازہ نیاب دی بھی، پہلے انہاں دا مائنڈ ٹھیک کر۔ جڑے کہندے نا جی اللہ انج نہیں لبدا، اللہ انج نہیں لبدا، انہاں دے وسائل لبدا ہے، اللہ فرماندا ہے پھر انہاں نوں میں انج لبدا ہی نہیں، جویں جنہاں دی سوچ ہوے اللہ انج لب جاندا ہے۔ ادھر ویکھیا جے ذرا، حضرت موسیٰ علیہ السلام پتھر تے چڑھیے، ساری قوم کو مخاطب ہوئے تے آکھن لگے تساں آدھے کھڑے ہو لمدرکون، او ذرا میرا آواز سنو، جی کلیم تو کیا نہیں، کلا قال کلا ہرگز نہیں، ایویں نہیں ہو سکدا جویں تساں سوچی کھڑے ہو، اللہ ساکو کچھ نہیں کر سکدا، اساں نہیں مر سکدے، ساکو لشکر فرعون بھی کچھ نہیں آگ سکدا۔ انہیں ہے کہ کیویں نہیں آگ سکدا، اساں تھوڑے ہیں، اگو دریا دیاں موجن، پچھو فرعون دیاں فوجن، کیویں بچ سکتے ہیں؟ حضرت موسیٰ کلیم نے فرمایا دی وجہ ہے انما یا ربی سیہدین، میں کلہ نہیں کھڑا بلکہ میرے نال میرا اللہ کھڑا ہویا ہے، اساں کلے نہیں سے سارے نال ساڈا اللہ ہے۔ اے میرا پیارا کلیم انہاں دا پہلے مائنڈ سیٹ کر، اساں کلے نہیں سے سارے نال ساڈا اللہ ہے۔ سارے آکھن لگن جیا جیا ہن سمجھ آئیے اللہ ساڈے نال ہے، اللہ ساڈی ضرور مدد کرے سی، اللہ دے ہون انہاں دا دماغ ٹھی تھی گئے، گمان سیٹ تھی گئے۔ میرا پیغمبر تیرے ہاتھ جو سوٹی ہے مار ذرا سمندر دی کانڈے چ، حضرت موسیٰ کلیم نے سوٹی ماری، جتنا قبیلے ہیں اللہ نے اتنا رستے بنا دیتے، سارے دا سارا لشکر موسیٰ پار لنگھ گئے، پرلے پاسے پوج گئے، اللہ پاک نے رستے آسان کر دیتے ہیں۔ تو جڑے ویلے لشکر فرعون قریب آیا، انہوں نے بھی گھوڑے دوڑائے، انہوں نے بھی لشکر پانی پاتے، جڑے ویلے سارے دریا دے تل وچ آ گئے، اللہ پاک نے فرمائے پانی دیاں رکن والیاں موجوں پہلے چل جاں پیاوے، میں اللہ نے تو کو روکیا آئی، این واسطے روکیا کہ انہاں دا ذہن آئی کہ اللہ بچاونا لائے، ہن تساں چل پوو انہاں نو غرق کرنے، کیونکہ انہاں دا میرے بارے ذہن کوئی نہیں، جڑے سارے بارے بدگمان ہوئن اساں غرق کر دینے ہیں، جڑے سارے بارے چنگے گمان والے ہوئن اساں نجات دے دینے ہیں۔ اللہ کریم نے فرمایا وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ۔ بدگمان ہمیشہ غرق ہوندے خود کشیچ۔ ساکو جو کوئی بندہ آکھے سی فلانا مولی صاحب، فلانا جاٹ صاحب، فلانا چودھری صاحب توارے کنے سڑ دے، سارے ایک استاد جی ہیں، انہاں کو کہیں آکھیا استاد جی توارے کے فلانا بندہ سڑ دے جان دے ہو جیلس پانے تے او دے بارے کچھ کرو، استاد جی او توارے بارے سڑ دے، استاد جی آکھے اے تھوڑی سزا ہے جو سڑ دا ہو دے، تسا نہیں سمجھے، ہاں جی اے تھوڑی سزا ہے جو سڑ دا ہو دے، والینا دے بارے کیا کریجے، کیڑی شے ٹھیک کرنی چاہی دی، بولو یار بولو بھائی، کیڑی شے ٹھیک کرنی چاہیے؟ دماغ، کانفیڈنس، سوچ، مزاج، جڑے ویلے ٹھیک ہوئے معاملہ ہی ٹھیک ہے۔ اچھا ایک بھی مقام قرآن مجید تھک تو نہیں گئے؟ تھک گئے ہو؟ اچھا ایک بار آکھو سبحان اللہ۔ اینا ضروری نہیں جو بندہ گلے تے زور، سارے آکھو تو آپ آواز گونجسی، سارے آکھو آرام نال آکھو پر آکھو سارے سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے فرمایا میرے نبی کریم دے کٹھے صدیق اکبر آن تو ویندے پہن تے غارج پہنچن کے نہیں پہنچے تے پیچھو کافر بھی ہیں، وہ غار دے اتے کنارے تے پہنچ گئے۔ حضرت صدیق اکبر آدھن اللہ دے نبی اگر انہا کافرانے تلے رٹھا چاہ اسا نظر آوے سو، نبی کریم نے اتا کیڑی بات ڈسی آئی، اذا خرجہ الذین کفروا ثانی سنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان
ان اللہ معنا، اے میرا یار صدیق گھبراون دی لوڑ نہیں، اللہ ساڈے نال ہے۔ اللہ فرمیندے نبی کریم نے جناب صدیق اکبر دا مائنڈ سیٹ کیتا تے فرمایا اللہ ساڈے نال ہے۔ جڑے ویلے اے گمان بن گیا جو اللہ ساڈے نال ہے، اللہ پاک نے دشمناں کو پیریں دے بھر پشتیں کر دیتا۔ اللہ نے صحابہ دی، اللہ نے صدیق اکبر دی، نبی کریم دی حفاظت فرما دی تھی۔ ہی مستے اللہ فرمائے دے دنیا کائنات والے ہو، اگر تسا میرے بارے گمان چنگا رکھو، اے گمان بناؤ کہ اولاداں دے وانا اللہ ہے، اللہ دے میں ضرور اولاداں دے ساں، اصل تا دے وانا اللہ میں ہوں، لیکن بد گمان کیوں تھے ودے ہوں؟ اے گمان بناؤ جو صحت دے وانا اللہ ہے، اے گمان بناؤ جو روزی دے وانا اللہ ہے۔ میرا در چھوڑ کے غیر دے در تے ویندے ہو تے غیران کے منگ دے ہو۔ یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، اے انسان تے کو رب دے بارے کائیں دھوکے چپاتے، میرا در چھوڑ کے غیران دے در تے اولاداں دا سوال ودا کرنا نہیں، تے کو کائیں میرے بارے بد زن کیتے، میرا در چھوڑ کے غیران کے مدد منگدہ ودا نہیں۔ الذی خلقک فسواک، اللہ ہوئے جہاں تک کو پیدا کیتے تے برابر پیدا کیتے تے جہاں شکلاں بنائیں، اللہ تیرا روزی دے وانا لائے۔ وما من دابت فی الارض الا علی اللہ رزقها، کائنات دیاں ساریاں مخلوقاں کو روزی اللہ دے دے، اللہ دے نحنو نرزقکم و ایاہم، نحنو نرزقہم و ایاکم، اللہ دے توڑے بالے بچے دا روزی بھی سادے کے تے توڑے پچھلے دا روزی بھی سادے کے، غیر دی جاتے روزی کیوں ودا منگنا نہیں؟ این کیوں گمان بنائی ودائیں؟ ہر مل دے دھوئے دے ورنال برکت دیئے، این کیوں گمان بنائی ودائیں؟ تویز دکان دی دیوار تے چسپاں کرنال گاہک زیادہ آندن، این کیوں گمان بنائی ودائیں؟ اپنے گھران دی چھات تے کٹھی کنی کرن دے نال برکت دیئے، این گمان کیوں بنائی ودائیں؟ 40-50 لاکھ دی گاڑی دے تلے جوٹی دا پولا باد کے تے کالے کپڑے دی لیری باد کے گمان بنائی وداؤں نہیں، نظرے باد کے بچوے ساں۔ اللہ دے یا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا، جڑے ویلے بدگمان بنسو آٹومیٹک جاسوس بھی بنسو، جڑے ویلے جاسوس بنسو آٹومیٹک غیبت بھی کرے سو، غیبت کے بچن واسطے جاسوسی کے بچو، جاسوسی کے بچن واسطے بدگمانی کے بچو۔ اللہ فرمے دے بدگمانی کے بچ ونجو، اللہ تو کو گناہ میں کے بھی بچا چھوڑے سی تھے، اللہ تو اڑے ہوتے رحمت دے پر نالے فرما چھوڑے سی۔ کیڑی شاہ ٹھیک کرنی ہے؟ روزی دے والا کون ہے بھائی؟ صحت دے والا کون ہے؟ اولاد دے والا کون ہے؟ تے دکان اچ برکت پاون والا کون ہے؟ بس ایک گمان ہوئے اللہ دے بارے ہیں، اللہ دے بارے گمان، وال پیغمبر دی بات دے بارے گمان، جڑے ویلے گمان اچھا ہو سی اللہ سارے مسئلے حل کر دے سی۔ بڑے بڑے صابری لوگ ریٹھن سے آدن کوئی مسئلہ نہیں، وفات ہوئے آدن کوئی حرج نہیں، اللہ دی جی میں وانڈائی اللہ آپ میں سلسلے بنا دے سی۔ یعنی جیڑے بندے دا گمان اچھا ہوئے اون دے چ آٹومیٹک حوصلہ آویں دے، جنہاں گمان اچھا ہوئے اون دے چ آٹومیٹک صبر آویں دے، جنہاں گمان اچھا ہوئے آٹومیٹک اون بندے دے یار تے دوست بھی زیادہ بنن پویں دے، اون دے حق کے دعاواں بھی ڈھیر مل جائیں۔ حضرات اپنا گمان ٹھیک کرو، مثبت سوچ رکھو کہ سارے اختیارات میرے اللہ دے ہاتھ چن، اللہ جو چاہوے وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔ اللہ دے دنیا جو چاہوے اویں نہیں ہوندا، جو میں رب چاہواں اویں ہوندے، لیکن میری چاہت اگر تساں اپنے واسطے کرنا چاہندے ہو تو میرے بارے گمان اچھا اچھا کرو، میں اللہ تورے نیک ارادے بھی پورے کرے ساں تے تورے اوتے رحمت بھی نازل کرے ساں۔ اللہ عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جنہ دوستان نے محنت کی تھی ہے اللہ انہاں کو جزائے خیر دے وے۔ میں کو حکم حضرت شاہ صاحب نے کیتا ہی، بھائی عمر فاروق شاکر صاحب نے، اللہ نے وعدہ وفا کرائے۔ مقامی علماء تساں سارے دوستو احباب علماء مبلغین خطبہ جو بھی تشریف فرمائیں اللہ سب دی تشریف آوری قبول کرے۔ جنہاں نوجوانہ نے محنت کی تھی خرچ کی تھے اللہ انہاں دے نیک ارادے پورے فرماوے، جو بیمار ہیں اللہ انہاں نو شفا دے۔ اونچی آمین آکھو،
یا اللہ جو فوت ہو گئے انہوں دی مغفرت فرما، یا اللہ جو بے اولاد نے انہوں نیک نرینہ اولاد نصیب